شم بزم ہدایت پہ لاکھوں سلام اس امام دی گال پیا کرے نا سبحان اللہ لوگا قرآن دے معنی وچ ڈنڈی ماری ہے قرآن دا ترجمہ لوگا کیتے 300 کلو زیادہ آیات فقیر دا نوٹ لگا پہ لوگا قرآن دا معنی حغلط کر چھوڑے میرے امام سدھا معنی کر کے رسائے فرمایا قرآن دا ترجمہ اے نہیں اے ترجمہ ہے سبحان اللہ کیا تو جو حق ہے جناب کو پیش کریں تو ساکسو ہر شہ حقہ اسی وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهِ لوگا معنی کیتے اللہ مکر کیتے وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهِ لوگ مکر کریں دے اللہ ہی مکر کریں دے آپ فرمایا ٹھان دیئے رب دی شان ہے رب مکر کریں دے فرمایا نہیں میرے امام ترجمہ فرمایا وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهِ فرمایا لوگا مکر کیتے اللہ انہا دیا خفیہ تدبیرہ گجار دے کیا سوڑ ترجمہ پہلا ٹھیک ہے یا دوجہ اے دوجہ جتا رب دی شان ہی نظر آوے لوگ سویرے آکھن میں اوکو خدا منی ویتے بے ماذ اللہ جڑا مکر کریں دے مکر دا فریب ہوندے لومڑی کریں دیئے یہ چند چلاک عورتہ کر کھندے یہ چند چلاک بندے کریں دے وَلَوْ رَبْ کو منر دا کیا فائدہ جڑا مکر کرے اے یہ ترجمے نہ پڑھ نہ پڑھا سرکار فرمایا دو چیزہ قابو رکھا ہے قرآن اور اہل بیت سنی مبارک ہوئے جناب کو نبی دے کلمہ کو مسلمانہ کو کتائی قرآن نظر دے نبی دی آل نظر نہیں آدی کتائی آل نظر دیئے قرآن نظر نہیں آدھا واحد ویڑا سادہ ہے جتا قرآن بھی نظر آدھے مصطفیٰ دی اہل بیت بھی نظر آدھی ہے سبحان اللہ یا علی نعرہ حیدری مالک تو سلامت رکھے دا بر کے 13 منٹ تھی گئے 10:30 بجے ختم دے اعلان ہے وقت دی پابندی عظیم لوگوں نے ہمیں منٹ دیون دے حق میں چاہ تھوڑا منٹ کھچڑ دے حق وچ نہیں ہم اللہ تو سلامت رکھے بس دے آباد رہو جیندے جاگتے بندے نعرہ حیدری اون بی بی دا ذکر کروں جن دا ذکر رب دا قرآن ہی فرمیں دے اور محبوب دی اتنی پیاری ہے ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ و ارضا فیفہ حمیرہ پاک حضور دے محبوب یار دی محبوبہ گھر والی حضور دے سچے یار دی سچی بیٹی تاجدار فصاحت و بلاغت افضل البشر بعد الانبیاء بالتحقیق خلیفہ بلا فصل امیر المومنین تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق ملکہ کو رضی اللہ تعالیٰ عنہ وارضا سارا کام بڑے ویسی آکھنا رضی اللہ تعالیٰ عنہ وارضا آپ دی شہزادی ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ وارضا آپ فرمینیاں میں محبوب علیہ السلام اپنے نبی دے مشابہہ سیدہ خاتون جنت پاک تو زیادہ کئی بے کو نہیں ڈٹھا سبحان اللہ جنہ بولن بھی نبی ورگا جنہ تناول فرماون بھی محبوب ورگا جنہ دی سخاوت محبوب ورگی جنہ دا علم محبوب ورگا جنہ دی شرافت محبوب ورگی سرکار دے وصال تو 6 مہینے بعد اس بی بی پاک دا 3 رمضان مبارک کو وصال ہوئے ایک دیوار مسکرائیاں نہیں بابے دی یاد اکھ نم رہی ہے ایک حسرت سیدہ پاک جڑی پوری نہیں تھی کیڑی اللہ اتنی لمبی رات بنا تیری بندی دل کھول کے عبادت کر سکے اللہ بی بی دے صدقے ماہر سجاد حسین صاحب دے درجات بلند فرماوے اللہ کریم ایسے دوست آئے بیٹھنے والے دوستوں کو گگہ تھی ہو میں آکھاں دا وال تو سام محسوس کروا ہون تو اپنے میزبان سے جنہیں دے کانڈی ہیں پا انہوں نے دا سنی آگے جو دوستوں کو گگہ تھی اللہ سلامت رکھے او تھی نہیں مریم نواز سیٹ چوک پوسی تو بلا نہ مل سی آندھے تو روز کلو تو ہی پٹوا کے دادی جو امدادی ہر سے پٹوا رہے ہیں کہیں نہیں میری تھی جگہ رو سیدھی بڑے سارے میں ماشاءاللہ اللہ توری حیاتی کرے بتا ہبا ہمنا تا ہے بیچا کو بلا سدے ہون ساری کی سے بس اللہ توری حیاتی کرے نعرے لاؤ تو جلدی آؤ گال گزر ٹورو نعرے حیدری گاج کے جیجرہ مجمع ہوں جری آواز آندھی نہیں پئی کو حالے ستے باگے نعرے حیدری اللہ اکبر کبیرہ امام الانبیاء والمرسلین مدینہ دے تاجدار نال محبت اور پیار کرنے والوں اللہ کریم دا پاک قرآن جس بی بی دی عظمت اور شانہ دا اعلان فرماوے اللہ دا پاک قرآن سنو اپنا سینہ مدینہ بڑھاؤ میں نیت نال قرآن پڑھا تو نیت نال سنو میرا کریم اللہ میرے قرآن پڑھن دا ثواب انہا سجنہ دے قرآن سنن دا ثواب اللہ سارے بھائی مار سجاد حسین صاحب دے روح کو ثواب پہنچاوے اللہ انہا دے امان دا دی حفاظت فرماوے اللہ صدقہ پاک قرآن دا تمہارے میرے گناہ معاف فرماوے اللہ کریم رمضان المبارک صدقہ حرام موت کو بچاوے اللہ کلمے والی زہرا دے بابے دے دیدار والی موت نصیب فرماوے بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ جلدی سنو جلدی جڑی گالے جلدی فرما کے نمال بیٹھے فرنٹ بھی
किबला बात ये मेरे 12 मिनट शफकत फरमाए तो जरा नारे हैदरी सुने नबी नाल मोहब्बत और प्यार करने वालों सुनो जरा रब दा कुरान अपना ईमान दावा करो बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फकुल तालू नदू अबनाअना व अबनाअकुम व निसाअना व निसाअकुम व अनफुसना व अनफुसकुम थुम्मा नबतगिल फनजअल लअनतल्लाहि अलल काज़िबीन सलामत रखना हैदरी अल्लाह दा पाक कुरान पे अगर सुनो अपना सीना मदीना बनाओ पांच तन दी निस्बत नाल पांच मकाम अर्ज करेना बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्ला अल मवद्दता फिल क़ुरबा ठीक है मकाम से बात फरमाओ आले बैत शान सैयदा खतून जन्नत पाक दी अजमत है बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व युतइमूना अत-तआम अला हुब्बिही मिस्कीनन व यतीमन व असीरा इन्नमा नुतइमुकुम अल्लाह दा पाक कुरान बयान पिया फरमाए दे बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहल्लज़ीना आमनु इस्तईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस-साबिरीन व ला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अमवात बल अहयाउ वलाकिन ला तशऊरून वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफ वल-जू'i व नक़्सिन मिनल अमवालि वल-अनफुस वथ-थमरात व बश्शिरिस साबिरीन बिस्मिल्लाहिर रहमानिर रहीम इन्ना अअतैनाकल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्न शानिअका हुवल अबतर नारे हैदरी बोलो बुजुर्ग काज के बोलो नारे हैदरी हिम्मत में आधा रहना पर्दा रहना सदा हाथ हर दे दिल बेचैन नो चैन दिलो रे दिल बेचैन नो चैन दिलो रे सानू नीम देन दिलो रे दिल बेचैन नो चैन दिलो रे दिल बेचैन नो चैन दिलो रे सानू नीम देन दिलो रे दिल बेचैन नो चैन दिलो रे ओनानू होवे यजीद मुबारक ओनानू होवे यजीद मुबारक सानो हसन हुसैन दिलो रे
میر بھائی اور بڑا یار سارا مجمع کیا بات ہے ایک دو بندے رہ کر پتہ نہیں کیڑی وجہ کھولو ذرا سانو حسن اللہ تو برکت کرے وجہ حد چادر مرشد حسین نے راہ پہ سانو حسن حسین دیلوڑے سانو حسن حسین دیلوڑے سانو مین تین دیلوڑے دل بے چینانو چین دیلوڑے جنت تینوں جان دیا گے جنت تینوں جان دیا گے بس ہے درد سین دیلوڑے نعرہ حیدری جلے ختم کرے غلام فریضہ پڑھنے دورا ہاتھ ہمنے دورے پہاڑ موردہ بندہ مدرسہ بزرگ قارین جنہ انہا ہاتھ جا چھوڑے دورے امام ان پہ اللہ دورے حیاتی کرے بستے آباد رہو نبی نال محبت اور پیار کرنے والوں سنو سنو اے مولوی لکھ بیڈرہ میں یاد رکھی جنت رب تیرے میرے واسطے بڑھائی ہے اللہ یار دے صدقے یار دے امت کو جنت دے بڑی ہے ایسا جنتی لوگ ہیں مولوی شک کرنے آپ رہا کرے سا کوئی شک دی بھی خجائش نہیں ہے سیدہ طیبہ زاہدہ ہی مقدس بی بی عرض کی تے بابا میرا تے گئے ہو رب نال کلام فرمائے لکھا ہزارہ کلام تھائے ہو سر انہاں کلام وچو ایک خاص کلام اپنی بیٹے کو دساؤ جا شہزادی کونین کو دساؤ جا ملکہ کونین کو دساؤ جا آقا کریم علیہ السلام نے فرمایا میری دھی زہرا میری بیٹی میرے جگر دا ٹکڑا جنتی عورتاں دی سردار بی بی ملکہ کونین شہزادی کونین سبحان اللہ یاد رکھو معاشر وچ اعلان ہونے حضور دا صحابی ابو ایوب انصاری حدیث دراوی ہے اعلان ہونے لوگوں گردنا جھکا گھنو اکھی بند کر گھنو حیا کرو نبی دی بیٹی گزرتی پئی ہے سیدہ زہرا پاک گزرتی پئی ہے چنگے او ہیں جڑے اتھے ہی دنیا وچ رہ کے جنہاں کو بی بی دا حیا نصیب ہے پیا جنہاں کو بی بی دا ادب نصیب ہے پیا جنہاں کو بی بی دا پیار مل گئے انہاں دی نسلاں صبر ویندیاں دوویں جہان بی بی دے در تو خیرات گھلدن کچھ علماء کلو کچھ مفتیان دار کلو وہ پوچھتا صحیح بی بی ہے صحابہ بھی کوئی گال حضور نہ اللہ کر سکے نا سیدہ پاک ہوا کہ نا بی بی عرضی ہے حضور دی بارگاہ پیش کرو جا ازواج رسول کوئی گال نہ کر سکے نا ای گال کلو حضور دی ناراضگی اللہ دی ناراضگی ہے جہنم دا بالن بڑھ مننے احتیاط ایمان والے لوگن عرض کرنا سیدہ پاک کو بابے نال گال کرو جا کیونکہ حضور دی بڑی لادلی بیٹی ہے جل آمینہ حضور کھڑے ہو کے استقبال کرنا حضور پیشانی تے بوسا دینا اپنی جگہ تے بلہامینا حضور فرمامینا سیدہ میرا ماں پی اتے اتے قربان ہے اے دنیا کے اصل نبی تو قربان ہے نبی کے زہرا میں تیرے اتے قربان وہ کتنی شانہ والی بی بی ہے کتنے مقام دے مراتے والی بی بی ہے کون نسا سکتے ہو بی بی دیا شانہ کون بیان کر سکتے لفظہ دندر بی بی دا مقام وہ بی بی سوال دواری میری خاطر کی تے سجنا اللہ تری حیاتی کرے نبی دے غلاموں بستے آباد رہو سرکار فرمایا میری دی زہرا جی بابا اللہ کریم فرمایا محبوبہ اج میرا آتے آئے ہو لام کاتے آئے ہو محبوبہ منگو میں یار کو کیا دیوا عرضی کی تھی میں یا اللہ ہر شہد میں کڑے چھوڑیے اشارہ گئے چاندر تروٹ گئے لتا سورج والے مردے زندہ تھی گئے کلمہ کھڑے پڑ دیر پتھر پانی تے ٹو رہے درخت میں دے نا گھنن دی لوڑے درخت ٹر پوندر اج آپ ہمیں سامنے آ گئے اللہ منگا کیا میرے رب فرمائے محبوب منگ اللہ جلے فرمائے حکم میں نبی عرض کیتے اللہ جدے ہونا چاہنے میری گناہگار امت بخش دے اللہ میری گناہگار امت بخش دے اللہ میری گناہگار امت بخش دے اور رمضان المبارک چاون والو اس نبی نال وفا کرتا صحیح انتہا پیار دی دیکھ اپنا کچھ یاد نہیں ہے اسا کچھ جیچی ہو جائے اسا گناہگار بدکار سرکار کو یاد تو کتی نے اللہ اگر دیونا چاہے میری امت بخش دے اور عرض کی تے بیٹی بابا گل کے تھمکیے سرکار فرمائے میری دھی زہرا ملکہ کونین شہزادی کونین جڑے ذکر سن کے ٹھردا پائے مبارک ہوئے جڑا نام سن کے ٹھردا پائے مبارک ہوئے ایمان بالخیر سے جنت بالخیر سے اے شانہ والی بی بی اندازہ کر نبی جگہ کھڑے ہو گئے
استقبال کرے کتنی شانہ والی بی بی ہے عرض کیتی لجپال مدینے دے تاجدار فرمایا فرمایا دی زہرا میں جنہیں رب دی بال کے عرض کیتی ہے بے نیار فرمایا وعدہ ہے میں توڑی امت بخش چھوڑیے اگوید حسنین کریمین دی امہ عرض کیتی نے بابا اللہ وعدہ کر چھوڑے بخش دے جھی میری بیٹی ابا ہاتھ کڑے کیوں لوے سی والا چلان کیوں بڑھوے سی چلان پوے سی ہاتھ کڑیاں لڑے سی گناہگار بڑھوے سی جہنم دے ٹھپے کیوں لوے سی پول صراط کیوں گزرنا پوسی سرکار فرمائے میری دی زہرا میرے جگر دے ٹکڑے یہ گال میں رب دی بارگاہ کیتی ہے بے نیاز رب فرمائے محبوبہ یہ گال کو پردے میں چراہن دے انہیں کو مجرم تے گناہگار نہ بڑھاوا میری رحمت کی میں پتہ لگ سی تے یار دی شان شفاعت کی میں پتہ لگ سی انہیں کو مجرم تے گناہگار بڑھے سا اپنی رحمت دکھے سا تے یار دی شان شفاعت دکھے سا کیا بات ہے سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ یا رسول اللہ سبحان اللہ نعرہ حیدری سرکار فرمائے اللہ فرمائے محبوب وہ توڑی میری گال ہے یارا جی ہو جائے ہیں زہرا دے بابے دے عاشق ہے سبحان اللہ ایک شہر میں پڑھتا پیامی ناک تے مکھی نہیں بارنے دا یعنی کہ بندے ہوندے نا بیسے باپ دی تعریف ہوئے تے اوول شراب مرابی پی گندائی تے میں شراب دی محفل لگی پیشورا دی بندہ کٹھی کھڑے وہاں کے موقع ڈاٹا ہے یہ کچھ چیک تک کرا وہاں کے جیسا کہ فلانا شہر تیرے مقابلے کی میں وہاں کے کشہ نہیں وہاں کے فلانا مثال قاری کرام وہاں کے کشہ نہیں تقریران کریں دے کشہ نہیں وہاں کے غلام فری سے وہاں کے کشہ نہیں میں سارے دادا ہے نفی کریں دا تے ان بدبخت نے آگے سوڑے نبی دے بارے تیرے کیا خیال ہے وہ شراب دے نشے جو بیٹا گال گزرا تھا مولانا سوڑے شراب دے نشے جو بیٹا کلمہ تو پڑھنا ہی وہ آگے سارے نے جو نفی کی تھی آندے وہ بدبخت سوال ہی نہ بننا نا وہ بدبخت سوال کی تے بندے پسند ہیں وہ آگے نبی سے دے بارے کیا خیال ہے وہ بوتل چاک دے سیرے چماری وہ آگے نشے بیچا اتنا نہیں ہے سونے دیا کوئی کہہ نہیں کیا بات ہے سونے دیا کوئی کہہ نہیں لاکھ گناہگار سیاکار ہے جتنے آپ بیٹھے ہیں سارے امام کی عقید ہے سارے خدا جیسا بھی کوئی نہیں سارے مصطفیٰ جیسا